حضرات جی وقار اللہ دی زمین تے سب تو پہلا دکھی بندہ کیڑا ہے تے اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نو کیڑا دکھ آیا اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نے اپنے دکھ دا علاج کیدے نال کیتا آؤ میں تواڈے سامنے ذکر کر جاواں میرے ویرو اللہ دی زمین تے سب تو پہلا دکھی بندہ حضرت آدم علیہ السلام نے اللہ میں قربان جاواں پتر نے پتر نو مار دیتا پتر نے پتر دا گلا وڈ دیتا اللہ ایک بیٹے نے دوسرے بیٹے دا قتل کر دیتا دسو نہ غم آیا کہ نہ آیا دسو نہ دکھ آیا کہ نہ آیا او باپ کیویں جیندہ ہوئے گا جس باپ دا ایک بیٹا قتل ہو گیا ہے تے دوسرا قاتل بن گیا ہے اس باپ دے دل تے کڈا بڑا دکھ ہوئے گا نا آج بھی اللہ دی زمین تے دے دکھی بندے موجود نے اگر میری مجلس اندر کوئی جدا دکھی بندہ آیا ہے آ میں تینوں تیرے دکھ دا علاج بیان کر جاواں حضرت آدم علیہ السلام اللہ دی بارگاہ اندر عرض کر دینے اللہ سونیا دل بڑا غمگین ہے اللہ سونیا غم بڑا ہے اللہ سونیا دکھ بڑا ہے میرے دکھ دا علاج بیان کر دیو نا سنیا جے علاج سیدنا حضرت آدم علیہ السلام نو اللہ پاک فرماتے ہیں یا آدم سن لو یا آدم فصلی ان فی الصلاۃ شفاء اے میرے آدم پیغمبر اے میرے دکھی آدم اٹھ وضو کر نماز پڑھ لے اسی دکھاں دا علاج نماز وچ رکھے آئے دکھاں دا علاج نماز اندر او جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ دے عادتاں ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لے عادتاں پنج نمازاں پڑھن دیاں اللہ میں قربان جاواں جناب آدم نے اپنے دکھاں دا علاج نماز نال کیتا